سدے دے جنہ موٹا سکتا آپ نے چکے ہاں نبی ماں سدے دے او حیدر دی مانو نبی ماں سدے دے او حیدر دی مانو سارے غم سنے دے حیدر دی مانو نبی ماں سدے دے او حیدر دی مانو سارے غم سنے دے حیدر دی مانو ادھر والے پھر آنے گئے نوے کپڑے پا کے زلفاں سجا کے نوے کپڑے پا کے زلفاں سجا کے مزاق سرما میں ناچ پا کے سج کے وخید ہے دیوانو سج کے وخید ہے دردی مانو سارے غم سنے دے ہے دردی مانو نبی ماں سدے دے او ہے دردی مانو سارے غم سنے دے ہے دردی مانو اسی شامل ضرور ہویا پر باری بہت بڑی ہے جس بندے حالی تک اجازت نہیں دیتی جو ہور بھی نہیں بولے تو بندہ اندروں کچھ ہور بھی ویرنگ ٹھیک نہیں اے دے دم تھی سارا اے جہان بس دے اے دے دم تھی سارا اے جہان بس دے اینو حسدا تک کے عمران حس دے نالے ہسی دیو ہے دردی مانو سارے غم سنے دے ہے دردی مانو سوالہ بولو گے جنہوں حیدر دی ماں دا ذکر چنگا لگنا پیا چنگی ماں دا بچہ سوالہ بولو گے پیو بھامے جی ہو جاوی ہوئے نا بندے نو میدان تے پیڑ چ ماں نہیں پڑھانی چاہیے میں تو اگر چنگیاں ماواں دے پتر سوال بولن گے بھائی کہتا شی دوبارہ ہو گیا اے دے دم تھی سارا اے جہان وس دے اینو ہسدا تک کے عمران ہس دے نالے ہسی دے او حیدر دی مانو سارے غم سنے دردی مانو سید زادی نے فرمائش کی تھی تو کرنی چاہیے نا اینا دا حق بڑھتا کرائیں گا صحیح بیٹھے تھے صحیح ایک کیویں ہو سکتا ہے آج بھی کسی گھر وچ سرکار دا منہ مبارک صبح اخبار تے آندا پھر فلاں گھر حضور دا منہ مبارک زیارت کے لیے 7 بجے کا ٹائم ہے بندے دے گھر جاندے بہت ویسے نہ زیارت کرنے صحیح بیٹھے اگر یہ واقعی اصلی ہوئے مبارک ہے وہ لوگ شک بھی کر دیں پتہ نہیں حضور دا ہے بھی کہ نہیں وہ دفعہ تو صحیح کرو گے جو زلف دا ہوئے مبارک جڑا ہے وہ دے سامنے اچھی اچھی درود پاک پڑھو اگر حرکت کرے تے وال اصلی ہے ایک کیویں ہو سکتا ہے 14 صدیاں بعد وال اصلی ہوئے درود پڑھن تو بعد یا درود ہوتے سامنے پڑھا جاوے تے حرکت کرے تے اصلی وال ہوئے تے نبی دا ذکر سن کے ہل پوندا ہے تے اصلی وال ہوئے تو لگی کرنا ہے اور نہ ہل سی نبی دا ذکر وال ہلدا ہے اصلی وال بھی ہوئی ہوندا ہے اپنے دادے دا ذکر بھی ہلدا ہے جو ہے سفر میں مقطع ہے شریف میرے نبی دی ماں ہے فاطمہ بنت اسد پڑھدا پیا اے بی بی جدو دنیا تو پردہ کیتا تے نبی نے دفنایا کیویں ہاں